سانگارے ذرا ٹھہر بنجو سرکارے پہلے صاف کرے سانگارے میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ہے یاری میں کہ ابو بکر تینو کنا پیغمبر دا احساس ہے اج بدبختہ تینو شرم نہیں آندی تیری غیرت دا جنازہ نہیں نکلدا جدوں تو ابو بکر دے بارے ابو بکر دے بارے اپنی زبان درازیاں کرنا ہے اپنی زبان نو کھولنا ہے میں کہنا تو کھولن تو پہلا مر کیوں نہیں ہو جاؤندا اللہ اکبر الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق سبحان اللہ نے کہہ دیا لیٹ گئی ہے تمہاری نہیں لیٹ گئی اسی کو سبحان اللہ ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا ہے گنج بخشے رنج بخشے لجپالے غریب نوازے دستگیرے علا کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے حضرات محترم تساں حباب دے سامنے میں جڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے اس دا تعلق اللہ دے قرآن دے چوتھے سپارے دے نالے تے سورت دا نام سورہ آل عمران ہے پیغمبر دا ہر صحابی سب تن پاک نے ہر صحابی جنتی ہے ہر صحابی آلہ ہے ہر صحابی پیغمبر دا جنتی ہے اور اہل حدیث دا اے عقیدہ ہے اے منہج ہے اے للکار تے پکارے کہ اونی دیر تک اس بندے دا ایمان مکمل نہیں جنی دیر تک پیغمبر دے ہر صحابی نو صحابی بندہ ماندا نہیں ہر صحابی نو اسی جنتی مننے ہیں اور جنتی ہے پیغمبر دا ہر صحابی ہر بندے نو لوڑ ہوندی ہے کہ یار مینوں کوئی نہ دنیا دے اتے گوانڈ چنگا لب جائے مینوں جڑا نا نال دا ہمسایا گوانڈی چنگا لب جائے تاکہ میری زندگی سکون دی ننگ جائے ہر بندے دی یہ کوشش خواہش ہے تے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے جڑے ساتھی دیتے نے میں تے کہنا مت جانا پیش کرن والے یار دیتے نے انہاں یاراں دے اندروں ایک یار دا پاک باد ہستی دا ذکر کرنا چاہنا وا جدا نام ہے جناب صدیق اکبر اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میں جڑی قرآن دی آیت مبارکہ مقدسہ تو صحابات دے سامنے تلاوت کیتی ہے اے دا شان نزول سن لو میں اپنی بات نو اگے لے کے چلاں گا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء تحقیق اسی سن لے آئے جو یہودی کہہ رہے اسی کہ مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنیاں کہ اساڈے کول جو نو چاہیے اسی انہوں دینے ہیں مسلمانہ دا رب فقیر ہے سونیا بلکہ سونی نہیں لیا سنکتب ما قالو اسی لکھ بھی لے آئے تے اے او قوم ہے وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حق سونیا انبیاء علیہ السلام نو بغیر حق دے قتل کرن والیاں قوم آرے ادھا شان نزول اے وے کہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ کنجوسی نہ کریا کرو صحابی دا نام آوے تے گج وج کے رضی اللہ تعالیٰ کیا کرو دلہ دے در یتیم دا نام آوے تے گج وج کے
درود دی چھل ہونی چاہیے۔ آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا ابو بکر صدیق وہ نے کہ جنہ مرداں دے اندروں سب تو پہلے اسلام نو قبول کیتا ہے۔ اور یہ جو گزر رہے ہیں تو یہودی اپنے عبادت خانے دے اندر تبلیغ کر رہا ہے یہودیاں نو کہ مسلماناں دا رب جڑا ہے وہ فقیر ہے، نعوذ باللہ تے اسی غنیاں۔ ابو بکر صدیق دی ایمان نے جوش مارے رضی اللہ تعالیٰ عنہ جا کے یہودیاں دے عالم دے منہ دے اتے تھپڑ مار دیتا ہے۔ اے نبی پاک کو فیصلہ لے کے سارے یہودی آ گئے نے۔ آؤ ذرا غور کریا جے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرما دے نے لقد سمیع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ بیگم کوٹیا کنجوسی نہ کریا کر سبحان اللہ دے اندر، میں قربان جاواں یہ یہودی میرے پیغمبر کو فیصلہ لے کے آگے نے۔ اللہ دے نبی جی تواڈے ابو بکر نے ساڈے عالم دے منہ دے اتے تھپڑ مار دیتا ہے۔ واہ میں قربان جاواں۔ آقا فرماندے نے اوے کیڑی عدالت ہے کہ جیدی عدالت دے اندر صدیق اکبر ہے تے ترازو ایک ہے، دی عدالت دے اندر اگر یہودی دا فیصلہ تے ترازو ایک ہے۔ فرمایا میری تھی فاطمہ اگر تمہیں نیکیاں نہ کریں گی اللہ دی ذات نو ایک نام منیں گی میں محمد بھی تینو جہنم تو نہیں چھڑا سکدا۔ اے اس کالی کملی والے دی عدالت ہے۔ آقا فرما دینے اوے ابو بکر تو یہودیاں دے عالم دے منہ تے تھپڑ مارے ہے۔ علی رضی اللہ تعالیٰ عنہ دی خاک پیران دے نال لگ کے اڑن والی میریاں اکھاں دا سرمائے میں قربان جاواں ساڈے ورگی علی نال محبت کوئی اور نہیں کر سکدا رضی اللہ تعالیٰ۔ پر پیغمبر دے پہلے خلیفہ ابو بکر نے، دوجے خلیفہ سیدنا عمر نے، تیسرے پیارے عثمان، چوتھے سیدنا علی المرتضیٰ نے۔ میں قربان جاواں میرے آقا علیہ السلام دی طبیعت نہ سازے۔ فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، عائشہ ابو بکر نو کہہ دیو نماز پڑھا دوے۔ فرمایا اللہ دے نبی جی میرا باپ تے بڑا ہی نرم دل ہے، اللہ دے نبی جی حفصہ دے باپ عمر نو کہہ دیتا جائے رضی اللہ تعالی۔ فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، اما فرماندیاں نے اللہ دے نبی عمر نو کہہ دیتا جائے۔ میرے آقا فرماتے ہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، عائشہ میں نہیں کہہ رہا عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے مرو ابا بکر فلیصلی بالناس۔ عائشہ اللہ نو نبی دی زندگی دے اندر نبی دے بعد نبی دے مسلح تے صدیق تو علاوہ کوئی وارا ہی نہیں کھاندا۔ عائشہ میں نہیں کہہ رہا عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کو نماز پڑھا دے۔ یہ دے نال ہی صحیح ابن ماجہ دی روایت میں لائیے فرمایا سنن ابن ماجہ 4660 تے 61 نمبر حدیث ہے، سیدنا بلال رضی اللہ تعالی نے اذان پڑھی ہے
تے آقا نو جا کے سیدنا بلال کہن لگے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ دے نبی آؤ نماز پڑھاؤ اذان ہو گئی ہے۔ فرمایا ابو بلال میری طبیعت ٹھیک نہیں، کسی صحابی نو کہہ دیو نماز پڑھا دے۔ تے نبی پاک دے صحابی بلال آئے نے مسجد نبی دے اندر تے آگے ویکھیا تے حضرت ابو بکر نظر نہیں آئے۔ فرمایا عمر جی نماز تسی پڑھا دیو۔ تے سیدنا عمر رضی اللہ تعالی مصلی رسول تے آئے نے تے سیدنا عمر دی آواز طبی طور تے اونچی سی تے جڑی کھڑکی پیغمبر دے گھر دی مسجد نبی وال کھل دی سی نا، آواز گئی حضرت عمر دی اللہ دے رسول نو۔ فرمایا لا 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 نہیں۔ سیدنا عمر نے نماز مکمل کروائی۔ فرمایا ابو بکر کتھے نے؟ فرمایا سونیا میں بوبا ابو بکر نظر نہیں آئے۔ پیارے عمر نو کے آئے انہاں نماز پڑھا دیتی ہے۔ اتنیاں گلاں ہو رہیاں نے، ادھر پیارے ابو بکر بھی آ گئے نے۔ آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ فرمایا اللہ دے رسول میں کتے کم گیا سا۔ اوے ابو بکر نماز پڑھیا؟ فرمایا سونیا نماز تے نہیں پڑھی۔ فرمایا ابو بکر سارے کٹھیاں کر لے دوبارہ نماز پڑھا دے، سونیا انہاں تے نماز پڑھ لئیے۔ فرمایا ابو بکر میں دسنا چاہنا تیری نماز فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی۔ میں دسنا اے چاہنا نبی دی زندگی دے اندر یا نبی دے بعد نبی دے مسلے دا اگر وارث ہو سکتا ہے تے صدیق اکبر ہو سکتا ہے۔ بلکہ پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دی آخری نماز پڑھا کے دس دیتا ہے۔ ابو بکر مسلے دے اتے نے، عبداللہ دے در یتیم آئے نے، سیدنا علی المرتضیٰ دے نال ایک صحابی دے کندیاں دا سہارا لے کے میرے آقا آئے نے۔ انج ابو بکر نماز پہ پڑھان دے نے، سیدنا ابو بکر پیچھے ہٹ گئے، اللہ دے نبی نے اپنے نال کھڑا کر لیا۔ پیغمبر نے نماز بہ کے ابو بکر نو پڑھائیے، ابو بکر نے نماز پچھلے صحابہ نو پڑھائیے۔ سونیا گل سمجھ اندر نہیں آئی۔ فرمایا اللہ دے نبی جی ابو بکر میں دسنا چاہنا اوے ابو بکر میرا مقتدی تو ہے، جڑے پیچھے نے سارے تیرے مقتدی نے۔ فرمایا ابو بکر اگر میری موجودگی دے اندر میرے مسلے تے آ سکدا تے صدیق آ سکدا ہے، اگر میرے بعد میرے مسلے دا وارث ہے تے وہ ابو بکر صدیق ہے۔ آ میں تینوں تھوڑا جہا ہور اگے لے کے چلاں، کدی تو قرآن دا مطالعہ کریں تے دما تم مسکل اندر دے نعرے نہ لاوے۔ قرآن کی کہندا ہے اللہ اکبر اللہ اکبر من النبیین والصدیقین۔ نبی دے بعد پہلا نمبر قرآن دے اندر پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ احد دے اندر پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ اسلام دے اندر پہلا نمبر نبی دا، دوجا صدیق دا۔ ایمان دے اندر پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ بدر دے اندر پہلا نمبر نبی دا تے دوجا نمبر صدیق دا۔ احد دے اندر پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حنین دے اندر پہلا نمبر نبی دا تے دوجا نمبر صدیق دا۔ سفر دے اندر پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حضر دے اندر پہلا نمبر نبی دا تے دوجا نمبر صدیق دا۔ میں قربان جاواں اور پہاڑ دے اتے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ میں قربان جاواں قبر دے اندر پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قبراں پھٹن گیاں باہر پہلا نکلے گا، پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حوض کوثر دے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ کل قیامت دا دن ہوئے گا، جنت دے اندر جان گے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔
صدیق وہ ہستی ہے پاک باز ہستی، یہ لڑتے رہن گے پٹتے رہن گے مرتے رہن گے، پر پیغمبر دے روزے دے اندروں نہ ابو بکر نو کڈ سکدے نے نہ عمر نو کڈ سکدے نے۔ کون ابو بکر ہے؟ میں قربان جاواں، میرے اللہ نے پیغمبر نو معراج کروانی ہے تے جڑا سوار ہے وہ چل کے آ رہا ہے، پاک بازاں دا امام جبریل آیا ہے پیغمبر دے دروازے تے، سونیا اللہ تعالی بلا رہے نے۔ میں قربان جاواں، اوے صدیق تیرے نصیبے دا کیا کہنا؟ اللہ نے آرڈر کر دیتا ہے، سونیا محبوبہ مکہ چھڈ دیو تے مدینہ طیبہ دا رخ کر لو۔ فرمایا اللہ میرا ساتھی کون ہوئے گا؟ اللہ میرا رفیق سفر کون ہوئے گا؟ اللہ سونے میرے نال کون جائے گا؟ فرمایا تیرے نال ابو بکر صدیق جائے گا۔ اللہ اکبر اللہ اکبر، میرے آقا آئے نے تے ابو بکر صدیق دے گھر دے اندر آ کے دستک دیتی ہے۔ فرمایا ابو بکر، فرمایا جی اللہ دے رسول میرے ماں باپ تواڈے تو قربان۔ فرمایا ابو بکر ذرا سیڈ تے ہو، تیرے نال ایک گل کرنی ہے۔ تے جڑی ابو بکر نے گل کیتی ہے بے کوٹ والےو آبے زر نال بھی لکھی جائے تے حق ادا نہیں ہوندا۔ فرمایا سونیا میرے بچیاں دے سامنے کر لو، مر جان گے پر پیغمبر دا راز لیک آؤٹ نہیں کرنگے۔ یہ صدیق اکبر دا کرانا ہے، سونیا تیرا راز لیک آؤٹ نہیں کر سکدے۔ فرمایا ابو بکر اللہ نے حکم دے دیتا ہے مکہ چھڈ دیو تے مدینہ دا رخ کر لو۔ اچھا سونیا آرڈر کی ہے؟ فرمایا ابو بکر اللہ نے کہا ہے تیرا نال رفیق سفر ابو بکر ہوئے گا۔ اچھا اللہ دے نبی رب نے میرا نام لے کے کہا ہاں ابو بکر رب نے تیرا نام لے کے کہا ہے۔ میں قربان جاواں، اللہ اکبر اللہ اکبر۔ ادھروں جدوں مکیوں ہجرت دی رات نکلے نے، سیدنا علی المرتضیٰ بستر تے ستے نے پیغمبر دے، علی ادھر غار دے اندر ابو بکر ڈنگ کھا رہے ہیں۔ واہ ابو بکر تیرے نصیبے دا کیا کہنا، تیری عظمت دا کیا کہنا۔ انجا کا دے نال نال ابو بکر صدیق نے تو کہنا ابو بکر میں تینوں دسنا چاہنا جس دے اندر جس گٹھڑی دے اندر ہجرت دا سامان بنے اس صدیق دی بیٹی عائشہ دے سر دی چادر ہے۔ میں قربان جاواں تے 3 دن جڑا غار دے اندر دودھ جاندا رہیا او ابو بکر دیاں بکریاں دا دودھ جاندا رہیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی میرے آقا علیہ السلام دے نال نال نے انج جناب ابو بکر صدیق تے اللہ دے نبی شور دی پہاڑی پہ چڑھ دے نے۔ پہاڑی چڑھ دیاں میرے آقا علیہ السلام دے پیر سج گئے نے۔ میرے آقا علیہ السلام دیاں اڈیاں تے ورم پہ گیا۔ آقا علیہ السلام ابو بکر نو کہہ رہے نے اے ابو بکر میریاں اڈیاں سج گئیاں نے، ابو بکر سفر کر کر کے میریاں اڈیاں پھٹ گئیاں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ بیگم کوٹ والیاں آمینہ دے لال علیہ السلام دے سیابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی پیغمبر کہہ رہے ہونگے کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری، کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری، ہجرت دی منزل پاری ساڈی ازلاں تو ہے یاری۔ ابو بکر نو پیغمبر کہہ رہے نے اللہ اکبر اللہ اکبر۔ میری حاضر آقا جانے جند جان کراں قربانے، میری حاضر آقا جانے جند جان
کراں قربانے میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری ابو بکر پیر سج گئے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کاندے میرے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کاندے میرے میں بن جاواں سواری ساڈی ازلاں تو ہے یاری تے ابو بکر غار دے اگے پہنچے نے میں کہ ابو بکر تینوں کنا پیغمبر دا احساس ہے اج بدبختہ تینوں شرم نہیں آندی تیری غیرت دا جنازہ نہیں نکلدا جدوں تو ابو بکر دے سوارے ابو بکر دے بارے اپنی زبان درازیاں کرنا ہے اپنی زبان نو کھولنا ہے میں کہنا تو کھولن تو پہلا مر کیوں نہیں ہو جاندا اللہ اکبر انج غار دے اگے پہنچے نے تے ابو بکر کہندے نے شاعر نے بڑا سونا ترجمہ کیتا ہے ذرا ٹھہر ونجو سرکارے پہلے صاف کرے سانگارے ذرا ٹھہر ونجو سرکارے پہلے صاف کرے سانگارے میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے تین میل دی چڑھ ساں چاڑی ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری امینہ دے لال پار کھلوتے نے ابو بکر اندر گئے نے اپنی چادر پھاڑ پھاڑ کے سارے سوراخاں بند کیتا ہے اللہ اکبر ایک سوراخ رہ گیا تے ابو بکر نے او دے اگے ایڑی رکھ لئیے آمینہ دے لال نو بلا لے آئے آمینہ دے لال نو بلایا ہے پیغمبر نو تھکاوٹ بڑی ہے سفر دی تھکن بہت زیادہ ہے آمینہ دے لال نے جب ابو بکر دی گود دے اندر سر پاک رکھیا ہے تے پیغمبر آرام پہ کر دینے مفسرین نے لکھیا ہے یفتح القرآن فی الرحل انجی لگدا سی جویں ریل دے اندر قرآن کھلے آئے میں کیا ابو بکر تیرے نصیبے دا کیا کہنا ابو بکر دیاں دعاواں پوریاں ہو رہیاں نے سونیاں میریاں 3 دعاواں نے مال میرا ہوئے تے آڈر تو آڈا ہوئے ابو بکر دی دوسری دعا سونیاں بیٹی میری ہوئے تے بیوی تو آڈی ہوئے سونیاں میری تیسری دعا سونیاں چہرہ تو آڈا ہوئے اکھاں ابو بکر دیاں ہون دیدار کر داروے آج ابو بکر دیاں دعاواں قبول ہو رہی نے ابو بکر رج رج کے پیغمبر دے چہرے دا دیدار کر رہے ہیں میں قربان جاواں تے ادھروں کالا ناگ موسی ابو بکر دی ایڑی تے ڈنگ مار دے ادھوں دے وی کالے ناگ نو صدیق تے پیغمبر کٹھے وارا کھا دے گج کے بولو پیغمبر دے صدیق کٹھے وارا کھا دے نہیں کھا دے اللہ اکبر ادوں دا کالا ناگ ابو بکر دی ایڈی تے ڈنگ مار دے اج دا کالا ابو بکر دے ایمان تے حملہ کر دے میں قربان جاواں ڈنگ کھاوے زہر پچاوے پر پیر نہ ہٹاوے کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری ابو بکر نو سپ ڈنگ مارے ہے ڈنگ کھاوے زہر پچاوے پر پیر نہ ہٹاوے کیوں پر نیند حضور تے ہے تاری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری
ساڈی ازلاں تو ہے یاری میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ہے یاری محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا ہار ایک پھل سائی دے گلزار دا خوشبو ورتیندا ہار کون ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ میں کیا ابو بکر تیرے نصیبے دا کیا کہنا کسے دے آنسو ڈگ دینے کتے ڈگ دینے کسے دے آنسو میدان بدر دے اندر ڈگے نے کسے دے آنسو کسے ہور دے چہرے تے ڈگ دینے ابو بکر تیرے آنسوانو جگہ بھی لبی ہے تے پیغمبر دا رخسار ہی ملے آئے پیغمبر دے رخسار تے ابو بکر دے آنسو ڈگے نے میرے آقا اٹھے نے فرمایا ابو بکر خیر کی وجہ رو کیوں رہے آئے فرمایا سونیاں اینج جناب دے اندر ایک موزی آیا انہیں ڈنگ مار دیتا ہے فرمایا ابو بکر گھبران دیاں لوڑا کوئی نہیں ابو بکر دار شفا بھی نہ لے میرے پیغمبر دا لب باگے ایک کیڑا لبے جڑا ابو بکر دی ایڑی تے لگیا تے رب نے تکلیفاں دور کر دی دیا عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگا تے پنڈلی جڑ گئی ہے اے او لبے جڑا کوڑے کھواں دے اندر پایا تے مٹھے اللہ نے کر دیتے نے اے او لبے جڑا حضرت علی دیاں آنکھاں تے لگا اللہ نے بینائی نو ٹھیک کر دیتا میں قربان جاواں اتنا عظیم پیغمبر ہے آمینہ دلال علیہ السلام مسجد نبی کھچا کھچ پری ہے تو کہنا پیغمبر دے صحابہ بدل گئے اور میں کہنا انہاں دی تے ڈگری بڑی بڑی ہے رضی اللہ عنہم ورضوان میرے آقا انج جناب منبر تے چڑھے نے انج مسجد نبی صحابہ نال فل آقا فرماندے نے من منکم اليوم صائمن کون جنہیں اج روزہ رکھیا فقام ابو بکر سونیا میں رکھیا ہے من منکم اليوم جنازتن کون جنہیں جنازہ پڑھیا سونیا میں جنازہ پڑھیا وائے ابو بکر تیرے نصیباں دا کیا کہنا ابو بکر تیرے بختاں دا کیا کہنا فرمایا کون جنہیں اج مریض دی عادت کیتی ہے فرمایا ابو بکر نے میں سونیا کیتی ہے کون جنہیں اج ایک مسکین نو کھانا کھلایا اور بیگم کوٹ والیا ذرا میں بھی نظر مارا تے تمہیں نظر مارا اپنے گریبان دے اندر ابو بکر نے ایک دن دے اندر 4 کام کیتے نے اسی سال لگ جاندے نے کدی ایک کام نہیں کیتے فرمایا ابو بکر 4 کام تو کر کے آئے جنت دی ضمانت میں محمد کو لے دا صلی اللہ علیہ وسلم کہ جنوں زبان نبوت نے بھی کیا ہے واجبات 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 اوے ابو بکر 4 کام تو کر کے آئے جنت دی ضمانت میں محمد کو لے جا صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں میرے آقا غار دے اندر نے تے ابو بکر قرآن دی ایک آیت میرے ذہن دے اندر آ گئی ہے جناب یہودیاں دے جڑے مشرکین مکہ نے انہاں دے پیر نظر آ رہے نے انہاں دیاں پنڈلیاں نظر آ رہی نے اللہ اکبر فرمایا سونیاں غار دے دروازے دے اگے آگے نے اللہ نے قرآن بنا کے پیغمبر دے قلب اطہر تے نازل کر دیتا اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فرمایا ابو بکر
घबराउण दियां लोड़ां कोई नहीं, अबू बकर परेशान होण दियां लोड़ां कोई नहीं। सोहणिया की वजह? फरमाया अबू बकर मैं ते तू गार दे अंदर हाँ, साडे नाल तीसरा साडा अल्लाह है। सोहणिया डरन दियां लोड़ां कोई नहीं। अल्लाह अल्लाह मेरे यसानी शहीद ने ललकार पानी दुआ कर दियो अल्लाह जिथे तेरा वली लेटे ओदी कब्र ते करोड़ां रहमतां दी बरखा नाज़िल फरमा। उची कह दो आमीन। मैं कुर्बान जावां यसानी शहीद ने पढ़ना गार अंदर सन बहुत सुराखार, गार अंदर सन बहुत सुराखार, ओ जो जो नजरी आईया चादर पाड़ सिद्दीक प्यारे, चादर पाड़ सिद्दीक प्यारे, ओ सारियां बंद कराइया ते डंग किता सप अबू बकर नो ते हंजू हो गईयां जारी। कतर गिरे नबी दे मुख ते, कतर गिरे नबी दे मुख ते, ओ जाग उठे यकबारी। नाल मोहब्बत अबू बकर नो ओ वेखे नबी रब्बाना हुक्म दिता ऐ यार प्यारे, ऐ की गम आया तेनों, पैर उठा कर सप दिखाया इस डंगिया है मैनू। ताब बकर नू दर्द मुकावे ओ लब हजरत ने लाई। मैं कुर्बान जावां अबू बकर नू नबी पाक ने लब लाई। अबू बकर दियां दर्दां मुक गईयां ने। मैं कुर्बान जावां ओए कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला सैयदना उमर रज़ी अल्लाह तआला बयान करदे ने बेगम कोट वाले फरमाया मैं बड़ी बारी कोशिश की है मैं अपने भरा अबू बकर तू नेकी दे अंदर अगे लंघ जावां पर मैं अबू बकर तू अगे नहीं लंघ सकिया। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम जामिया तिरमिज़ी दी रिवायत सुनान लगा। मेरे आका बैठे ने, आका ने ऐलान किया मैनू माल चाहिए। अबू बकर घर का सारा माल लेके आ गया। सैयदना उमर सोचते ने अज मैं अबू बकर अपने वीर नाल अगे लंघ जाना रज़ी अल्लाह तआला। फरमाया इंज अबू बकर आए ने, सोने महबूब ने पूछा अबू बकर की लेके आया? अबू बकर फरमाया अल्लाह दे नबी घर का सारा ही माल ले आया। और अबू बकर घर की छड़ के आया। फरमाया सोने अल्लाह ते अल्लाह दे रसूल दी मोहब्बत छड़ के आ गया वा। मैं कुर्बान जावां आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दा दूसरा परवाना मेरे पैगंबर दी मुंह दी मंगी हुई मुराद प्यारा उमर आया। ओए उमर की लेके आए? सोने कर दा अद्धा माल ले आया ते अद्धा माल घर दे अंदर छड़ के आ गया वा। अल्लाह अल्लाह प्यारे उमर नू पता लगा अबू बकर सारा माल ले आए ने। फरमाया मेरा वीर अगे नेकी तो लंघ जांदा है, मैं अबू बकर दे नाल नेकी तो अगे नहीं लंघ सकदा। इहदे नाल ही ते मैं सैयदी सुनावां आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी सौजा मेरी तुहाडी अम्मा जी आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा मुहद्दिसा
محدثہ آمینہ دلال علیہ السلام دی بیوی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی بیٹی اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے میں ایک دن اللہ دے نبی نو پوچھیا اللہ دے نبی جی آسمان دے ستاریاں دے برابر بھی کسے دیاں نیکیاں ہے نے کی دے برابر آسمان دے ستاریاں دے برابر تے اللہ دے نبی کہنے لگے ہاں عائشہ میرے عمر دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے فرمایا عائشہ چپ کر گئی کی وجہ فرمایا اللہ دے نبی میں سمجھیا سی کہ تسی میرے باپ ابو بکر دا نام لو گے فرمایا میری پوری عائشہ اوے گلاں صدیق دی نیکی دیاں کرنی ہے تے تشبیہ آسمان دے ستاریاں دے نال دینی ہے اوے ابو بکر دیاں نیکیاں تے جناب تشبیہ آسمان دے ستارے میں قربان جاواں فرمایا عائشہ عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے ابو بکر دی غار والی رات دیاں نیکیاں ایک پاسے عمر دی ساری زندگی دیاں نیکیاں دا مقابلہ نہیں کر سکدیاں ہائے میں قربان جاواں ابو بکر تیرے مقدر دا کیا کہنا فرمایا پوری کائنات دا ایمان ایک پلڑے دے اندر ابو بکر دا ایمان ایک پلڑے اندر ایمان صدیق دا مقابلہ پوری کائنات دا ایمان مل کے نہیں کر سکدا میں قربان جاواں کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ابو بکر صدیق نو زبان نبوت نے جنتی آکھیا 22 باری پیغمبر نے اپنی زندگی دے اندر ابو بکر صدیق نو جنتی آکھیا پیغمبر دی موجودگی دے اندر پیغمبر دی زندگی دے اندر پیغمبر دے مصلی تے اگر کسے نو شرف حاصل نماز پڑھاوندا تے او ابو بکر صدیق نو ہے اے دی وجہ کی ابو بکر صدیق نے کیوں پڑھائیاں فرمایا میں کائنات دے لوگاں نو دسنا چاہنا وا قیامت تک آن والے لوگاں نو دسنا چاہنا وا اگر پیغمبر دے بعد پیغمبر دے مصلی دا کوئی وارث بن سکدا تے ابو بکر صدیق بن سکدا ہے رضی اللہ تعالی اللہ میرے آقا بیٹھے نے تے ابو بکر نے مدینے دے اندر ٹاٹ دا لباس پہنے کیدا ٹاٹ دا فرمایا جبریل جا فرشتیاں دی جماعت لے جا تے جا کے پیغمبر نو میرا سلام کہہ دے تے نال ہی صدیق بیٹھا تے پیغمبر نو کئی صدیق کو پوچھے میرے تے راضی بھی ہے کہ نہیں ہائے ہائے کسی نو چودھری دا سلام آوے ایم پی اے تے ایم این اے تے ایس ایچ او دا آوے کسی دنیا دے عہدے دران دا آوے تے او دی ہوا نہیں پھڑی جاندی اوے ابو بکر تیرے نصیبے دا کیا کہنا تینو سلام بھی آیا تے عرش والے رب دا سلام آیا تے ابو بکر صدیق نو نا اللہ دے رسول نے جبریل نے ابو آمینہ دے لال نو کیا سونیا اللہ نے ابو بکر نو سلام بھیجے تے نالے اللہ پوچھ دے نے ابو بکر نو پوچھو میں رب تے راضی بھی ہے کہ نہیں تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رسول نے انی گل کہی فرمایا ابو بکر جبریل میرے کول بیٹھا ہے آسمان تو اللہ دا سلام لے کے آئے تے نال پیغام لے کے آئے کی پیغام لے کے آئے فرمایا پیغام